حساب تے بندیا تیرا سر تے آ گیا، لیکن تو غفلت دی نیند ستا، آرام دی نیند ستا، تینوں پتہ ہی نہیں کہ تو اللہ دے دربار اندر پیش ہونا، تینوں پتہ ہی نہیں تو احکم الحاکمین دی عدالت دے اندر پیش ہونا ہے۔ کیڑا بندہ دنیا دے اندر جڑا آیا تے انہیں ہمیشہ ہی رہنا ہووے، آیا تے انہیں سدا ہی دنیا تے رہنا ہووے؟ یار کنی کو دیر اسی زندگی گزار سکنے ہاں؟ ایس وقت جیڑی عمرہ ساڑیاں عام 50 سال 60 سال 70 سال حد 80 سال تو بعد ہن جیڑے پنڈ جائے وہ بھی دھیان نال پوچھ دینے حیران ہو گئے ہو تسی اجے پھر دئی ہو ہے 80 سالاں بعد لوگ کی پوچھ آواز ٹھیک کر یار کھول آواز رہا 80 سالاں بعد لوگ پوچھ دینے حیرانگی نا جناب تسی اجے زندہ ہی ہو، یعنی اوسط عمر 60 سال 70 سال حد 80 سال کنی کو بندہ دنیا دے اندر گزار سکتا ہے؟ اللہ ذوالجلال فرمان دے نے اقترب للناس حسابہم، او بندیا تیرا حساب تے بالکل قریب آ گیا، سر تے حساب پہنچیا، اور تو نفر تو اللہ ذوالجلال دی ذات تو بھی غافل، تو اللہ دے قرآن تو بھی غافل، تو اپنی موت تو بھی غافل۔ یار کیڑا بندہ دنیا دے اندر جنہیں ہمیشہ رہنا ہووے یا ہمیشہ رہا ہووے؟ اللہ ذوالجلال نے دنیا دا نظام ایسا بنا چھڑیا، کائنات دا چکر لگا لو، ہر شے اندر تو انو اختلاف نظر آئے گا، دنیا دے اندر کوئی شعبہ ایسا نہیں، دور نہ جاؤ تسی ارکان اسلام نو لے لو تے مذہبی جماعتاں دا مطالعہ کر لو، کوئی ایسا مسئلہ مسلمانہ دے درمیان نہیں رہ گیا جدے اندر لوگاں نے اختلاف نہ کیتا ہوئے، نماز اندر اختلاف کرنے والے روزے اندر اختلاف کیتا، اختلاف کرنے والے ارکان حج وچ اختلاف کیتا، اختلاف کرنے والے نے صدقات و خیرات اندر ایصال ثواب اندر اختلاف کیتا۔ کیڑا مسئلہ دنیا تے رہ گیا جدے اندر اختلاف نہ ہوئے؟ اللہ ذوالجلال دی قسم ہے واحد مسئلہ دنیا تے ایسا جدے اندر نہ کسے بریلوی نو اختلاف ہے، نہ کسے دیوبندی نو اختلاف ہے، نہ کسے شیعہ نو اختلاف ہے، نہ کسے اہل حدیث نو اختلاف ہے، میں تھوڑا جا اگے جانا میں نہ کسے ہندو نو اختلاف ہے، نہ کسے سکھ نو اختلاف ہے، نہ کسے بدھ مذہب نو اختلاف ہے، میں نہ کسے عیسائی نو اختلاف، نہ کسے یہودی نو اختلاف۔ دنیا دا واحد مسئلہ ایسا ہے جدے اندر کسے نو اختلاف نہیں، اور لفظ موت اندر آج تک کسے نو اختلاف نہیں ہویا، حتیٰ کہ میرے تے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے معاشرے دے اندر آپ دے زمانہ پاک دے اندر آپ تشریف فرمانے آن والا ایک بدبخت آیا، نبی پاک علیہ السلام دے سامنے کھڑا، پرانی جئی بسیدہ جئی سکی سڑی ہڈی لے کے کائنات دے امام علیہ السلام دے سامنے کھڑا تے آندہ پتہ کیے اے محمد صلی اللہ علیہ وسلم تسی آندے ہو مر جانا تے مر کے قبراں چو دوبارہ اٹھایا جانا، مرن نال تے سانو بھی اختلاف کوئی نہیں، اے تے اسی بھی آنے مر جانا ہے۔ اے جڑی اگلی گل کر دے ہو مرن دے بعد قبراں چو دوبارہ اٹھایا جانا ہے، اے گل ساڈے منن چ نہیں آوندی، اے پرانی تے سکی سڑی ہڈی اینو توڑ دے پیا، نالے پور دے پیا، نالے مروڑ دے پیا، تے نال آندا من یحیی العظام وہی رمیم، کون نہ سکیاں سڑیاں ہڈیاں نو دوبارہ زندگی عطا فرمائے گا۔ ہن رب العالمین نے نا قرآن پاک دے اندر بڑا پیارا اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِیَ خَلْقَهُ وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِیَ خَلْقَهُ، اے سانو مثالاں بنا بنا کے سناندا پیا، مثالاں بنا بنا کے پیش کردا پیا، وَنَسِیَ خَلْقَهُ اپنی
پیدائش نو بھول ہی گیا ہے اس بدبخت نو پتہ ہی نہیں اسا اینو پیدا کیویں فرمایا اور قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے حل عطا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا اور قرآن دا تیسرا مقام اللہ فرماندے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ صُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارك الله احسن الخالقين۔ اور ایک صاحب دل نے نا ترجمہ تیری بولی چ کیتا مٹی کولوں پانی بنیو اور بڑیا وڈیا لیڈرا اور بڑیا وڈیا چودھریا بہت بڑیا سردارا بڑیا وڈیا خطیبا بہت بڑیا مولویا بہت بڑیا شیخ الحدیث ویکھتے صحیح ہے کی رب دی زمین تے آکڑ آکڑ کے چلن والیا اور ظالمہ اپنی ویکھتے صحیح حقیقت کی ہے کی تے بنیا کی پھردا موڑے تھکا سٹ دے پیا بندے نو بندہ ہی نہیں سمجھدا آکڑ ہی نہیں سنبھالی جاندی میں پیر دھرتی تے مارا دھرتی کمب جاندی ہے اے جی کلا ہی سہاگا چک لیندا اے کلا ہی 2.5 من دی بوری چک لیندا اے کھال ٹپی جاندا تے ساری عمر تو انج ہی رہنا نہیں ایک ویلا آنا ہی کمر جھک جانی ہے اکھاں ویکھنوں رہ گئیاں کان سننوں رہ گیا لتاں ٹرنوں رہ گئیاں ہاتھ پھڑنوں رہ گیا اور کل تک جیڑا سہاگا چکی پھردا سی آج دیاں لتاں اپنے جسم دا پار نہیں چک دیاں بھئیاں کل تک جیڑا کھال ٹپ دا پھردا سے آج وینی تے کھلو کے آندہ اور کاکا مینو ذرا وینی تے پڑھ کے پار کرا دے مڑ شیر جوانا بڑھا ہو اے تیری میری حقیقت کمر چک گئی ہاتھ وچ سوٹی ہے لاٹھی ہے نکے نکے بال مزاق کر دے پہ دے بابا تیر کمان کنے دی لئی ہے تے بابے اور یاس کی آندے نے پتر تھوڑا جا انتظار کرو اے فری لب جاندی ہے تھوڑا جا انتظار کرو اے مفتاں ویچی لب جاندی ہے اور سونےوں آکڑاں کا دیاں فخر کا دے تکبر کا دے مڑ شیر جوانا بڑھا ہوئے نہ ٹور سکے بن سوٹی تے جو سکھے ہوئے سب بھول گیا تینوں جو سکھے ہوئے سب بھول گیا تینوں جو سکھے ہوئے سب بھول گیا تینوں تیری گردن سک گئی موٹی دنیا تے ضائع کر لیا بندیا رب عقبہ کرے نہ کھوٹی اللہ ذوالجلال فرما رہے نے اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون
حساب دا ویلا بالکل قریب آ گیا اور کملیا غفلتاں چھڈ دے اللہ تو دوریاں چھڈ دے موت تیرے سر تے منڈلاندی ہے اے تے پتہ ہی نہیں کیڑی جگہ تے آ جانی ہے کیڑے موڑ تے آ جانی ہے ایتھوں اٹھنا نصیب ہونا ہے کہ نہیں گھر پہنچنا نصیب ہونا ہے کہ نہیں اور وہ بھی بڑی دور دی گل ہے جڑا ساتھ ٹھانگے آئے پتہ نہیں تا آنا بھی نصیب ہونا ہے کہ نہیں یہ تے پتہ ہی نہیں موت دے آہنی پنجیاں نے کتھے آ کے دبوچ لینا کتھے موت آنی ہے تے کدوں آنی ہے اور آئیے قرآن دا ایک اور مقام سماعت فرمانا اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر اعلان فرمایا 5 چیزاں ایسیاں نے جنہاں دا اللہ تو علاوہ کوئی علم نہیں جاندا سونیا کیڑیاں اللہ فرماندے نے ان اللہ عندہ علم الساعہ وینزل الغیث ویعلم ما فی الارحام وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأی ارض تموت 5 چیزاں ایسیاں نے ان اللہ عندہ علم الساعہ اللہ ہی جان دینے قیامت کدوں آئے گی رب تو علاوہ کسے نو پتہ ایک دن حضور تشریف فرمانے جناب جبریل امین تشریف لے آئے انسانی شکل حضور دے سامنے بیٹھے دوسانو ہو کے جویں استاد دے سامنے شاگرد بیٹھدا استاداں دا ادب کرن دی کوشش کریا کرو اللہ توفیق عطا فرما آمین تے کہہ دو کرنا کرانا تے مرضی نالے آمین کہن چ کی حرج اللہ توفیق عطا فرما دے ٹھیک ہے اسی اللہ دے فضل نہ قرآن و سنت دے پیروکاراں پابند پر کم از کم کوئی ادب اداؤ کوئی ایک دوسرے دا بڑے چھوٹے دا لحاظ چھوٹے تے شفقت بڑے دا ادب بڑے دا احترام علماء کرام دا خطیب دا جماعت عالم دین دا شیخ الحدیث کوئی ادب اداب بھی اے نہیں اسی بڑے خوش ہیں جی اسی اللہ دے فضل نہ قرآن و حدیث دے پابند تے قرآن و حدیث بھی تے ادب اداب دا ول دسدا ہی ہے نا اللہ سانو بھی ادب دی توفیق عطا فرمائے ایک واقعہ میں مناظر اسلام حافظ عبد القادر روپڑی رحمت اللہ علیہ اللہ انہاں بزرگاں دیا قبراں تے کروڑا رحمت نازل فرمائے حضرت میں سنے حضرت حافظ صاحب کسی سفر تے کسی اسٹیشن دی نماز تے مسجد چ آپ وضو فرمایا نماز پڑھی اجے کو ٹائم باقی سی تے ذکر اذکار کرن لگ پہ اینک لا کے حضرتاں نے سامنے رکھ لی اگے ایک بندہ نماز پڑھتا سی پیا وہ فارغ ہو کے پیچھے نکلیا خیال نہ کیتا اینک نو ٹھڈا وجہ دور جا پئی تے جلدی نہ جا کے چوکے نہ تے ویکھیا بھی کوئی بزرگ عالم دین ہی معلوم ہوندا ہے لے آ کے چوکے حضرت حافظ صاحب نے کہنے لگا جی میں معذرت خان جی سوری میرے کو غلطی ہوگی خیال نہیں کیتا اے اینک تہاڈی حضرت حافظ صاحب مسکرا کے فرمان لگے تو دیوبندی آندا جی ہے تے میں دیوبندی ہاں تانوں کیویں پتہ لگ گیا ہے تے میں دیوبندی ہاں تانوں کیویں پتہ لگا حافظ جی فرمان لگے جے کوئی بریلوی ہوندا نا تے مینوں نویں بنوا کے دے جے کوئی بریلوی ہوندا نا تے مینوں نویں بنوا کے دیندا تو چونکہ دیوبندی تیری بڑی مہربانی بھی تو ادب اداب نہ لیا مینوں پھڑائی تے جے ہوندا کوئی میرا بیلی تے اونے آنا سی بابا تو ایتھے آنا کہ رکھی کیوں تو ایتھے رکھی ادب اداب دعا کرو اللہ ساڈے حال تے رحم فرما دے پیارے پیغمبر علیہ السلام دے سامنے جبریل امین تشریف فرمانے حضور علیہ السلام کو لو سوال کئی کیتے احسان کیے اسلام کیے ایمان کیے نبی علیہ السلام بیان فرما رہے ایک سوال ہے کیتا کہنے لگا جی اے دسو قیامت کدوں آئے گی تے نبی پاک علیہ السلام فرمان دینے جنہ سوال کرن والے نو پتہ ہے اونا ہی جواب دین والے نو پتہ ہے کی مانا کہ جبریل ادوں تک تسی آوندے نہیں جب تک رب العالمین بھیج دے نہیں تے تسی جب تک آوندے نہیں ادوں تک میرے تک خبر پہنچ دی نہیں اے جبریل قیامت دی خبر اللہ نے تانوں دسیا نہیں تساں میرے تک خبر پہنچائی نہیں اے دا مطلب اے وے نہ تانوں
تانوں پتہ نہ سانوں پتہ کنوں پتہ ان اللہ عنده علم الساعہ اللہ ہی جان دے نے قیامت کدوں آئے گی وَيُنَزِّلُ الْغَيْثَ اللہ ہی جان دے نے آسمان تو بارش کدوں نازل ہوئے گی وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ اللہ ہی جان دے نے رحم مادر دے اندر کیے وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غدا اللہ ہی جان دے نے کسے جانے کل نو کی کرنا کمانا ہے وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ تے اللہ ہی جان دے نے انہوں موت کتے آنی ہے آتے ساڑیاں سوچا نے جی فلانے نے اپنی قبر آپ تیار کروا لئیے ایک حضرت صاحب نے انہوں اپنی قبر جی تیار کروائیے اندر سنگ مرمر لگوایا ایک دوست نے دسیا دی حضرت صاحب نے اندر اے سی بھی لوہا لیا اور تو سنگ مرمر لگوا لیا اے سی لگوا لیا کملیا کی پتہ ہی کفن دا ٹوٹا بھی نصیب ہونا کہ نہیں پتہ نہیں قبر بھی نصیب ہونی ہے کہ نہیں یعنی صدا دنیا تے بے نہیں رہنا ایک ویلا آنا مر کے رب دے دربار اندر پیش ہو جانا کیونکہ قرآن دا فیصلہ فرمایا کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور اللہ ذو جلال فرماندے نے ہر جی نے موت دا ذائقہ چکھنا ہر جی نے جیڑا پیدا ہویا ہر جی نے موت دا ذائقہ چکھنا کون ہے جیڑا دنیا دے اندر ایک سا بھی کسے نہیں لیا تے انہیں بھی موت دا جام پی کے ہی رہنا اور ایک صاحب دل نے آکھیا الموت قدہن کل نفس شاربوہا الموت قدہن کل نفس شاربوہا والقبر باب کل نفس داخلوہا اور بندیا موت ایسا پیال ہے جیڑا ہر ایک نے پی کے رہنا تے قبر ایک ایسا دروازہ جدے بچو ہر ایک نے لنگ کے رہنا اللہ ذوالجلال فرماندے نے کل نفس ذائقۃ الموت یار کا دیاں آکڑاں لئی پھرنے کا دے فخر لئی پھرنے اپنا پروسا نہیں ہو تیرا کڑی پالدا اوے اپنا پروسا نہیں ہو تیرا کڑی پالدا مان دس کرنا ہے والا کیڑی گل دا اوے تیریاں تے ساواں بھی نہیں او غافلا تیریاں تے ساواں بھی نہیں بندے آئے تیریاں تے ساواں بھی نہیں بندے آئے تیریاں موت روز کر تیرے مار دیے پھیریاں تے گل سن لا کلا ایتھے آئیں تے کلا ایتھوں جانا کلا ایتھے آئیں تے کلا ایتھوں جانا تیاں پتاں دوستاں نہیں کام تیرے آنا جنہ لئی تو دن راتی جنہ لئی تو دن راتی کرے ہیرا پھیریاں
اے جنہ لئی تو دن راتی کرے ہیرا پھیریاں موت روز کار تیرے مار دیے پھیریاں تے ویختے صحیح تیری میری حقیقت حیثیت کیے فرماندے نے اڈ جانا پینچی جیڑا تیرے وچ بولدا آج لکھاں وچ بہ کے واضح کرن والا لکھاں دے مجمعاں نو خطاب فرمانے والا موت آ گئی ہے آج سامنے پہ ہے یار بیلی وے کے آنسو بہا رہنے سامنے پہ ہے لوگ تعریفاں کر دینے پہ سامنے پہ ہے سامنے ماں بیٹھی ہے سامنے باپ بیٹھا ہے چار چفیرے پر آ کھڑے نے رشتہ دار تے عزیز و اقارب کھڑے نے اے ترلے پہ لیندے نے پر اے دی زبان وچ بولن دی قوت نہیں رہ گئے اوے سونے غور تے کرنا اڈ جانا پینچی جیڑا تیرے وچ بولدا کوڈی بھی نہیں مل رہنا اے باقی خالی خولدا اوے کوڈی بھی نہیں مل رہنا باقی خالی خولدا اوے ختم کر جانا تینوں موت دیاں ہنیریاں موت روز کر تیرے مار دیے پھیریاں رحمان دا فیصلہ کل نفس ذائقۃ الموت فرمایا ہر جی نے ایک ویلا آنا موت دا ذائقہ چکھنا ہی چکھنا موت دا پیالہ پینا ہی پینا یار میری تیری تے گل ہی کوئی نہیں ایتھے بڑے بڑے نیک آئے بڑے بڑے متقی آئے بڑے بڑے پرہیزگار آئے بڑے بڑے علماء آئے اتقیاء بھی آئے صلحاء بھی آئے فضلاء بھی آئے میانا صحابہ تشریف لے آئے انبیاء علیہ السلام دنیا تے تشریف لے آئے ایک ویلا آیا واپس اپنے اللہ دے ہاں تشریف لے گا اپنے مالک نال ملاقاتاں واسطے تشریف لے گا صدا نہیں تھے کسے بیٹھ رہنا اور آذرا غور تے کرنا موت ایسی اٹل حقیقت ہے میں کہا کرنا موت ایسی اٹل حقیقت موت کسے دیاں لوڑا نہیں ویندے موت کسے دیاں تھوڑا نہیں ویندے موت کسے دیاں مجبوریاں نہیں ویندے موت نہیں ویندی اینا نکیاں نکیاں بچے آنو اجے ابو دیاں بڑیاں لوڑا نے موت نہیں ویندی ایس بڑھے باپ نو اجے جوان بیٹے دیاں بڑیاں لوڑا نے موت نہیں ویندی ایس معصوم بچے دی خاطر ایدی ماں نے کنیاں تکلیفاں اٹھائیاں نے ایک دوست نے گال سنائی کہنے لگا ایک گھر دے اندر اللہ ذوالجلال نے 15 سال بعد اولاد دی امید لگائے علماء کو لو دعاواں خطباء کو لو دعاواں طلباء کو لو دعاواں 15 سال بعد اللہ نے اولاد دی امید لگائے پھر اللہ دی مرضیاں بیٹا پیدا ہویا تے ماں نو ویکھنا بھی نصیب نہیں ہویا بیٹا دنیا تے آیا تے ماں دنیا تو رخصت کر گئی ہے موت ایک ایسی اٹل حقیقت ہے موت کسے دیاں مجبوریاں نہیں ویندے موت کسے دیاں اے جناب ضرورتاں نہیں ویندے موت دے آہنی پنجے بندے دے قریب قریب آ گیا نے اینج 4 بھائی تے لیٹے آئے 4 چفیرے رشتہ دار بیٹھے نے عزیز و اقارب بیٹھے نے ماں سرانے بیٹھی ہے اکھاں چو آنسو بہا رہی ہے آندھی ہے میرے بیٹے اجے تے میں تیرے چاہ بھی پورے نہیں کر سکے میرا لال اجے میں تینوں جوانیاں چڑھ دیاں بھی نہیں ویکھ سکے میں کنے اپنے دل دے اندر پروگرام بنائے یار ماما اللہ نے ماما دے دل بڑے عجیب بنائے نے باپ دا دل اللہ نے اولاداں واسطے کتنا پیارا تے نرم بنایا ماں باپ بچہ پیدا ہوندا ہے تے امیداں لگا کے بیٹھ جاندے نے ساڈا بیٹا جوان ہوئے گا اسی وڈے
وڈیرے ہو جاواں گے اسی کمزور ہوواں گے بیٹا ساڈا طاقتور ہوئے گا جوان ہو جائے گا ساڈیاں خدمتاں کرے گا ساڈی عزت احترام دا ذریعہ بنے گا پر مرضیاں تے رب دیاں چل دیاں نے نا انہوں کون آکے اللہ تو انج نہیں تے انج کیوں کیتا ہے ہاں رسم دنیا تے ایوے نا جوان بیٹیاں دے کندیاں تے امی دا جنازہ جا رہا رسم دنیا تے ایوے جوان بیٹیاں دے کندیاں تے ابو دا جنازہ جا رہا پر او باپ کیسی عجیب ہونا دی زندگی ہے جس بڑھے باپ دے کندیاں تے جوان بیٹے دا جنازہ جا رہا ہوئے آؤندیاں سونےوں تقسیم میرے مالک دے آؤندیاں تے ترتیب ہے وے اے فلانا وڈا پرائے اے او دے تو چھوٹا بھائی ہے اے او دے تو چھوٹی بہن ہے اے او دے تو چھوٹا پرا آؤن دی تے ترتیب ہے وے جان دی ترتیب کوئی نہیں اساں ویکھے آئے بڑھا باپ اڈیاں رگڑدا ہسپتال پھر دائے تے جوان بیٹا اپنے بڑھے باپ دیاں اکھاں دے سامنے دنیا تو رخصت ہو جاندا جوان بیٹے دا جنازہ اٹھے آئے یار بیٹیاں دے جنازے ماپیاں دعا کریا کر کسے بڑھے باپ نو جوان بیٹے دا جنازہ اٹھان دا موقع نہ ملے بڑھا باپ جنازے دے پیچھے پیچھے جا رہا لاٹھی ٹیک دا جا رہا نالے اکھاں چو آنسو نے تے نالے روندہ بیا نالاندہ بیٹا پتر واریاں تے میریاں سن سونیاں ٹور تو چلے آئے اس بڑھے باپ نو کون دسے بابا واریاں اساں تو سا مقرر نہیں کیتیاں یہ تے عرش والے رب نے مقرر فرمایا نے باپ بیٹھا بیٹے نو قبر دے اندر اتارے آگیا ہائے باپ بڑھا چیخ مار کے اٹھ دے آندھا یار پرا ہوو نا مینوں پتر دی قبر تے دو بک مٹی دے ہی پا لین دیو پرا ہوو نا مینوں بیٹے دی قبر تے دو بک مٹی پا لین دیو محبتاں دے انداز بدل گئے نے محبتاں دے طریقہ کار بدل گئے نے اور تسی دور نہ جاؤ میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات دے امام علیہ السلام اینج لخت جگر نو اپنے ہتھاں تے اٹھایا میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی گود اندر اٹھایا جناب ابراہیم میرے آقا علیہ السلام دی گودی اندر نے تے ساواں اوکھیاں لیندے نے پہ اکھڑیاں ساواں ابراہیم دیاں میرے آقا علیہ السلام نے ویکھے آنا باپ سینا تے نالے میں کہاں گا اے تے اس باپ نو پوچھو نا جس باپ دا ایک کوئی بیٹا ہووے لوگاں دے نے بڑھاپے دا سہارا بن جائے گا بڑھاپے دی لاٹھی بن جائے گا باپ دا آسرا بن جائے گا باپ دا خدمت گزار بن جائے گا اس باپ نو پوچھو جدا ایک کوئی بیٹا ہووے تے او بھی دنیا تو چلا جائے اور نہ ماپیاں دے کلیجیاں تے آریاں چل جاندیاں نے اس باپ نو پوچھو اس باپ دے دل دی کیفیت کی ہوندی ہے میرے آقا دیاں اکھاں چو آنسو جا ڈل بیانے حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ این میرے آقا علیہ السلام دے کندے انور تے ہاتھ رکھ دینے عرض کر دینے سونیو اے ہس دے مسکران دے چہرے تے آج کیویں آنسوਆਂ دیاں چڑیاں نظر آ رہیاں نے کی معنی بنے گا محبوب تسی روندیاں نو دلاسے دین والے تسی روندیاں نو تسلیاں دین والے تسی روندیاں نو تشفیاں دین والے تسی روندیاں نو حوصلے دین والے محبوب خیریت ہے نا کیوں روئی جا رہے ہو آپ فرما دینے عبد الرحمن آخر میرے دل دا سکون ابراہیم عبد الرحمن اے بے صبری دے آنسو نہیں اے آنسو تے اللہ دی رحمت دے آنسو نے دل دی نرمی والے آنسو نے کائنات دے امام علیہ السلام آپ دا اپنا لخت جگر اپنا نور نظر کفن پہنا دیتا گیا اینجا آخری مرتبہ میرے محبوب نے ابراہیم دے چہرے تو کفن دیاں چادراں پیچھے ہٹا
ہٹائیاں آندے ہونا لو جی آخری دیدار کر لو جنازہ رکھ دیتا گیا آخری دیدار کر لو لوگ بچیاں نو بلا کے آندے نے ابو نو آخری دفعہ ویکھ لو ابو دا چہرہ اکھاں اندر سما لو اپنی امی دا آخری دیدار کر لو ماں جمے پراواں نو پرا لے کے آندے نے او یار اج ماں جمے ویر دا آخری دیدار کر لو ہن زندگی اندر اے شکلاں اے صورتاں دوبارہ ویکھنیاں نصیب نہیں ہونیاں میرے آقا علیہ الصلوۃ والسلام انج آخری مرتبہ ابراہیم دے چہرے تو کفن دیاں چادراں پیچھے ہٹائیاں میرے بھائی میرے برادر ذرا اندازہ فرماؤ نا او ہستی ہے جدے جیسا کائنات اندر اللہ نے صابر کوئی نہیں بنایا او ہستی ہے جدے جیسا میرے رب نے شاکر کوئی نہیں پیدا فرمایا پر اولاداں دے صدمے جان والیاں دے دکھ جیڑے نے او بندے نو متاثر ضرور کریا کر دے نے آخری مرتبہ میرے محبوب نے کفن دیاں چادراں پیچھے ہٹائیاں تے نبی پاک دیاں اکھاں برس پئیاں آپ فرماندے نے ابراہیم تیرے ابو دیاں اکھاں رو رہیاں نے دل میرا غم زدہ پر ابراہیم بیٹے میں زبان تو گل اوئی کہاں گا جدے نال میرا رب راضی ہو جائے گا بے فراق کا یا ابراہیم ابراہیم بیٹے تیریاں جدائیاں دا تیرے ابو نو غم ہے دل پریشان ہے اکھاں رو رہیاں نے پر میں اپنے مالک دی رضا تے راضیاں میں مالک دی رضا تے صابر تے شاکر رہن والا یعنی زندگی دے اندر انسان غم بھی اٹھاندا ہے صدمے اٹھاندا ہے دکھ اٹھاندا ہے اپنے پیاریاں دی جدائی دے صدمے برداشت کردا ہے کیوں زندگی ایک ویلا ہونا ہے مکی جانی ہے اور مولا نے بڑی پیاری ایتھے ترجمانی کی تھی فرماندے نے جدوں چابی عمر دی مک جانی کڑی چل دی رک جانی تیرے کم سارے وچ رہ جانے تیرے کم سارے وچ رہ جانے تیرے کوٹ امیداں دے ٹہ جانے نبضاں رہن حکیماں ہاتھ پھڑیاں نبضاں رہن حکیماں ہاتھ پھڑیاں گولی موت دی سینے وچ ٹھک جانی آسنجے محل تے ماڑیاں بڑے چانل کوٹھی بنائے اعلیٰ قسم دا سنگے مرمر لگوایا اعلیٰ قسم دیاں ٹیلاں لگوائیاں نے میں انج دے لوگاں نو بھی جاننا وا ادھروں کوٹھی مکمل ہوئی ادھروں ساواں پوریاں ہو گئیاں نے ایک دن بھی اس گھر دے اندر رہنا نصیب نہیں ہویا سنجے محل تے ماڑیاں چھڈنے نی چنڈے وچ اجاڑاں جا گڈنے نی اور دودھ مکھنی پلیو پلوانا دودھ مکھنی پلیو پلوانا تک ملکانو جب سک جانی چاچے تائے تے ماں پیو رومن پہ سورے سال بھی بودیاں کھومن پہ بھائی آکھنا آج ساڑی باں پاج گئی کمر بڑھڑے باپ دی چک جانی تے بندیا جیڑی بیوی تیرے سر تے کلول کرے جاوے صدقے تے میٹھے میٹھے بول کرے آج لاش نو ویکھ کے آج لاش نو ویکھ کے ڈرن لگی اکھاں ٹڈیاں فراش ونگے سک جانی جیڑی مل مل مخمل وال تھک دی
جیڑی مل مل مخمل وال تھک دی سونے چاندی نو لا کے پراں سٹ دی اج لیراں حال اج لیراں حال فقیراں دے روندی دیاں اکھاں چوں ہنج سک جانی جدوں چابی عمر دی مک جانی کڑی چل دی رک جانی تے جڑے بچیاں نو لاڈ کرداریوں جڑے بچیاں نو لاڈ کراؤنداریوں سونے کپڑے لے پوانداریوں اج بازاراں وچ او روندے نی اج بازاراں وچ او روندے نی دہی سک جانی آس مک جانی موت ایک ایسی اٹل حقیقت ہے کہ جدے کولوں آج تک کوئی بشر بچ نہیں سکیا امیر تے تانوے فقیر تے تانوے آلہ تے تانوے ادنہ تے تانوے حاکم تے تانوی محکوم تے تانوی جیڑا بھی اس دنیا تے آیا ایک وقت آیا کہ اپنے اللہ دے ہاں واپس پہنچیا اور قرآن دا فیصلہ رحمان دا فیصلہ بھی اے ہوئی ہے اللہ ذوالجلال فرمان دے نے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور دنیا اے تے دھوکھا ہی دھوکھا ہے دنیا دھوکھے دا سامان ہے اج تک دنیا کسے نال وفا نہیں کیتی بھی نہیں تے دنیا کسے نال اگوں وفا کرنی بھی تے جیڑی شے ایڈی بے وفا ہے جیڑی چیز اتنی بے وفا ہے او دے نال دل لگا کے بہنا عقل مند بندے دا کام نہیں سیانے تے دنا آدمی دا کام نہیں آئیے اس موت نو ہر حال اندر یاد رکھیے اور اے یاد رکھیے کہ اساں بالآخر تھوڑی زندگی ملے یا زیادہ زندگی ملے اساں بالآخر اس دنیا نو چھڑنا اور احکم الحاکمین دے دربار اندر پیش ہونا اور اتھے جا کے پھر زندگی دے ساتھ سادہ سانو حساب و کتاب دینا پہنا